سیٹنگ نہیں دکھا. الحمدللہ الذی زین النبیین بحبیبہ المصطفیٰ ومن علی المؤمنین بنبیہ المجتبیٰ الصلاة والسلام على محمد المصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار. قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سب دوست بآواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا خاتم النبیین. صدیق و عکس حسن جمال محمد، فاروق ذل جاہ و جلال محمد، عثمان ضیاء شمع کمال محمد، حیدر بہار باغ خصال محمد، اسلام مع اطاعت خلفائے راشدین، ایمان مع محبت آل محمد. بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. امداد کن از بحر و خم آزاد کن، در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا،
ناک سارا پیر کامل کاملا را رہنما گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ برم مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا تاجدار مدنی تاجدار جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار ہدیتاً عقیدانہ مؤدبانہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام تمام حاضرین و سامعین و سامعات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ وحدہ لا شریک دا فرمانے علی شان اپنے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی مدح سرائی فرمائی اللہ پاک نے، اور آپ دی معیت وچ رہن والے، آپ دے قرب و جواہر وچ رہن والے صحابہ انہاں دا ذکر فرمایا قرآن پاک دے اندر۔ محمد الرسول اللہ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول نے۔ والذین معہ، اور او لوگ جڑے آپ دی معیت وچ رہن والے، اس تو مراد فرمایا والذین معہ، اس تو مراد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ والذین معہ اشداء علی الکفار، اور اشداء علی الکفار اس تو مراد فرمایا جڑے کافران تے سخت نے، کافران تے سخت نے، فرمایا اس تو مراد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ رحماء بینہم، اور آپس کے اندر ایک دوسرے نال بڑا رحم دل نے، یعنی مومن مومنہ نال پیار کردے نے، رحم دلی، الفت، پیار، محبت، لیکن کافرہ نال سخت نے۔ اس تو مراد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، اور آپ دا نام نامی اسم گرامی اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر بڑا مقام اور مرتبہ بھی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا اسلام قبول کرنا اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک دے اندر قبیلہ قریش انہوں نے سوچیا کہ کوئی ایسا اللہ عمل تیار کریے، نعوذ باللہ استغفر اللہ، کہ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم آپ نو قتل کر دی، جڑے ساڑے باپ دادا دے دین نو جھٹلاؤندے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی موجود سن،
تو جس وقت آپ نے سنیا تو آپ نے دعویٰ کیتا کہ ہاں یہ کام میں کر دیاں گا، تسی قبیلیاں دے لوگاں نو چنو گے، ایک ایک قبیلے دا بندہ لوو گے تاکہ سارا جڑا وزن ہے، سارا بھار محمد مصطفیٰ دے نعوذ باللہ اے جڑی ناپاک جسارت ہے قتل والی کسے تے نہ آئے۔ جدو سارے بچ مشاورت ہوئے گی تو پھر کسے دا نام جڑا ہے سارے قبیلے مل کے جڑے نے اس اوکھے وقت نو کانڈ لین گے، کہن لگے کہ میں اکلا کر دیں گا۔ انہوں نے کہا چلو ٹھیک ہے جے تو کر دیں گا۔ ابو جہل، ابو لہب، عتبہ، شیبہ انہوں نے جدو سنیا تو خوش ہو گئے۔ جس وقت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ چل پے، تلوار نیام وچوں باہر کڈی، سواری تے بیٹھ کے چلے تے رستے وچ حضرت سعد آپ نو ملے۔ جس وقت وہ ملے انہاں پوچھا کہ اے عمر فاروق کدھر جا رہے ہو؟ عمر بن خطاب کدھر جا رہے ہو؟ بڑے غصے اور جلال میں جا رہے ہو؟ تے کہن لگے کہ میں جا رہا ہاں اج محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ آپ نو قتل کرنے واسطے۔ انہوں نے کہا کہ تسی انہوں نے قتل کرنے واسطے جا رہے ہو جڑے دین حق دی صدا دیندے نے، اللہ دی توحید بیان کردے نے، پہلے تسی اپنے گھر وچ تے نظر مارو، تہاڈی اپنی مشیرہ فاطمہ بنت خطاب اور تہاڈا بہنوئی سعد، پہلے انہاں ول تے ویکھو، وہ تے خود اسلام لے آئے نے۔ جدو ایک گل سنی تے پھر حضور صلی اللہ علیہ وسلم ول جان دی بجائے ادھر اپنا رخ کر لیا کہ پہلے ادھر جانا ہے۔ جس وقت ادھر آئے ویکھیا آستہ جا دروازے دے کول کھڑے ہوئے نا تے قرآن پاک دی سورت طٰہٰ آپ تلاوت فرما رہی ہیں سن۔ حضرت فاطمہ بنت خطاب جڑی آپ دی بہن سی اور آپ دے بہنوئی بھی سورت طٰہٰ دی تلاوت کر رہے سن۔ جدو اندر آئے دروازہ دستک دیتی، دروازے دے سوراخاں دے وچوں ویکھیا، انہوں نے تو نہ کہا کہ عمر آ گیا۔ انہوں نے کتاب اس وقت مکمل نہیں سی ہے، یعنی قرآن دو گتیاں دے درمیان نہیں سی ہے، جتھوں جتھوں ملدا سی جس طریقے نال اوراق صفات اکٹھے کردے سن انہاں دی تلاوت کردے سن، پکڑ لیا چھپا لیا۔ حضرت عمر فاروق جدو اندر آئے تے پوچھا کہ میں کی سن رہا سا؟ میں کہا سی آپس وچ گفتگو کر رہی سا۔ میں کہا نہیں گفتگو تو تسی کردے سو عربی دے اندر، لیکن اے جڑا کلام تسی کر رہے سی نا میں اے سن رہا سا، صحیح دسو۔ آپ دے جڑے بہنوئی سن انہوں نے کہا کہ ٹھیک ہے جدو اسی دین اسلام نو اختیار کر لیا، اللہ تعالیٰ دی توحید اس وحدہ لا شریک نو من لیا، تے پھر اسی لکنا چھپنا کیڑی گل دا ہے؟ اسی اس وحدہ لا شریک دی عبادت کر رہے ساں، او دی قرآن دی تلاوت کر رہے ساں، اللہ دے برحق نبی تے نازل ہون والی کتاب دی تلاوت کر رہے ساں۔ جدو اتنی گل سنی تے انہوں نے جلدی جلدی حضرت عمر فاروق انہوں نے تھپڑ مارے اپنے بہنوئی نو تھلے لے کے تے سینے اتے بیٹھ گئے۔ حضرت فاطمہ بنت خطاب اپنے خامد نو چھڑاؤن واسطے جدو اگے ودیاں تے انہوں نے بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے اپنے خامد نو چھڑاؤن دی کوشش کی تو نہ کہا کہ میں جس محمد دا کلمہ سا پڑھ لیا نا یہ ایسا رنگ وے کہ جن نو چڑھ جاوے پھر دوبارہ اتردا نہیں۔ حضرت عمر فاروق نو ہور غصہ اور جلال آیا، انہوں نے کہا کہ میری مشیرہ میری بہن تے میں تے اس اسلام دا نام مٹاؤن واسطے جڑے اے دے ہادی تے رہنما نے جڑا چراغ ہے سراجم منیرا نبوت دا میں تے او بجاؤن جا رہا سا تے اے میرے گھر وچ ہی انہاں دے پیروکار جڑے نے پیدا ہو گئے نے تے میں انہاں دا جڑا پہلے تا میں انہاں دا جڑا قلعہ کما کراں پھر اس تو بعد اگلا عمل کراں۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت تماچا ماریا اپنی مشیرہ دے چہرے تے تے انہوں نے اچھی آواز وچ کلمہ صدا کلمہ حق دی جدو آواز بلند کی تھی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حیران ہو گئے۔ کرہ عرض تے عمر ہووے جیدہ اے دعویٰ ہوے کہ میرا تھپڑ اگر کسی نو پہ جاوے تے وہ اپنے قدمہ تے کھڑا نہیں رہ سکتا، اس حد تک کہ شیطان فرمایا جدو عمر نو ویکھ لیندا سی تے رستہ چھڑ دیندا سی اسلام تو بعد، اسلام قبول کرن تو بعد۔
لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جس وقت ویکھیا کہ میں خطاب دا بیٹا ماں، میں تے اعلان کرنا وا قرہ ارض تے روح زمین تے عمر بن خطاب دا مقابلہ کرنا والا کوئی نہیں، اے میری مشیرہ جڑی فاطمہ بنت خطاب ہے، اے میرا تھپڑ کھا کے بھی کھڑی ہوئی ہے، او دے چہرے تے جس وقت پنج جڑا وے پنجا چھپ گیا وے اور ویکھیا کہ خون دی طرح جڑا جس آپ دا چہرے مبارک تے پنجا جدو چھپیا وے، لیکن اس وقت بھی کلمہ حق دی آواز دیتی ہے، اپنے ویر نو کہن لگی اے ویرا ہن جس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھیا وے ہن جان تے جا سکدی ہے لیکن ایمان نہیں جا سکدا، اسی جس محمد دا کلمہ پڑھ لیا وے اگر ساڈی جان بھی چلی جائے لیکن اسی محمد مصطفیٰ دا کلمہ نہیں چھڈاں گے، اس واسطے اسی کلمہ پڑھ لیا وے، اللہ تے اللہ دے رسول نو ایک من لیا وے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کہ میری بہن میرے مقابلے وچ کدی میرے اگے اچھا نہیں سی بولی، اج جدو مسلمان ہو گئی ہے اے دے دل وچوں میرا خوف ختم ہو گیا وے، اے میرے سامنے بول رہی ہے اور یہی گل کر رہی ہے اے عمر بن خطاب تو تے اے سوچدا ہوئے گا کہ تیرا تماچا کوئی نہیں کھا سکدا، تیرا تھپڑ کوئی نہیں کھا سکدا، کیونکہ تو خطاب دا بیٹا میں، اگر تیریاں رگاں وچ خطاب دا خون ہے تے میں بھی خطاب دی بیٹیاں، اس واسطے میں تینوں دس رہی ہاں ہن جان تے جا سکدی ہے لیکن ایمان نہیں جا سکدا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے دل دی دنیا بدل گئی، کیونکہ حضرت عمر فاروق او ہستی نے جنہ دے بارے تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے مولا میں تیرا سچا نبی محمد مصطفیٰ تیری بارگاہ وچ دعا کرنا وا، یا باری تعالی یا عمر بن حشام دے صدقے اسلام نو فتح عطا فرما، یا عمر بن خطاب دے صدقے اسلام نو فتح عطا فرما، اے مولا جڑا تیری بارگاہ وچ محبوب ترین ہے او دے صدقے اسلام نو فتح عطا فرما۔ فرمایا عمر بن حشام تے ہووے جنوں سارے جان دے نے ابو جہل کیا جاندا وے، اے رشتے وچ حضرت عمر بن خطاب دے ماموں لگ دے نے، حضرت عمر بن خطاب آپ دے بھانجے نے، پتہ چلیا جدو محبوب نے رب دی بارگاہ وچ دعا دا اعلان کیتا وے، اللہ دی بارگاہ وچ ایک ہی دعا کیتی ہے مولا اینا دوواں عمرہ وچوں جیڑا تینوں محبوب ہے او دے صدقے اسلام نو فتح عطا فرما دے۔ تھوڑی دیر تو بعد اللہ تبارک و تعالی دے محبوب دی بارگاہ دے اندر جبریل آئے نے، آ کے عرض کردے نے سنیا و دعا دے چہرے والے جڑے ہتھاں نال تساں دعا فرمائیے اللہ نے تواڈی دعا نو قبول فرما لیا وے۔ عمر بن خطاب نو اللہ تبارک و تعالی نے ایمان دی دولت عطا فرما دیتی ہے، اسلام واسطے عمر بن خطاب نو چن لیا وے۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے دعا منگ کے اعلان فرمایا وے، فرمایا اے لوگو جتنے بھی محمد مصطفیٰ دا زمانہ پاؤن والے نے، کوئی نبی دے غلام بن کے آئے نے، کوئی نبی دے مرید بن کے آئے نے، کوئی نبی دے امتی بن کے آئے نے، لیکن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے عمر نو اپنی مراد سمجھ
سمجھ کے رب کولو منگیا وے۔ فرمایا ساریاں نے آ کے اسلام قبول کیتا وے، لیکن عمر بن خطاب نے جنہ دے بارے اللہ دے نبی نے آسمانہ دی طرف ہتھاں نو بلند کر کے فرمایا اللہم اعز الاسلام، فرمایا یا باری تعالی ایک عمر دے صدقے اسلام نو عزت عطا فرما۔ فرمایا جیڑا عمر اللہ نو تے اللہ دے رسول نو پسند وے، فرمایا او حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے۔ تو حضرت عمر بن خطاب یعنی باقی جتنے بھی اس زمانے وچ آئے، حضور دے غلام بن کے آئے، حضور دے مرید بن کے آئے، حضور صلی اللہ علیہ وسلم دے اللہ دے محبوب نے فرمایا عمر میری مراد ہے، انہوں تو میں اپنے رب کولو منگ کے لے آئے۔ اور دوسرے مقام تے فرمایا جبرائیل امین فرشتیاں دا سردار، سارے فرشتیاں دا سردار نوری مخلوق دا، فرمایا جبرائیل امین 950 سال یعنی 9 صدیاں تے پھر 50 سال، 950 سال بھی اگر جبریل میرے عمر دی تعریف کردہ رہے، جبریل ہووے جنوں نہ کھان دی نہ پین دی نہ کماؤن دی کسے چیز دی طلب ہی نہیں، رب دی نوری مخلوق جس رنگ وچ رب دی عبادت کر رہی ہے بس عبادت ہی کر رہی ہے۔ اے بندہ ہے کہ تھوڑی جی عبادت کر کے پھر دوڑدا ہے اپنے رزق دی تلاش پیچھے، اپنے کاروبار پیچھے، دنیا وچ مشغول ہو جاندا ہے۔ فرمایا نوری فرشتیاں دا سردار جبریل میرے عمر دی 950 سال تک اگر تعریف کردہ رہے تے میرے عمر دی تعریف ختم ہونے والی نہیں۔ پھر تساں عمر دی تعریف حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی یا اساں کی کرنی ہے؟ فرمایا جبریل آسمانی مخلوق نوری مخلوق فرشتیاں دا سردار اگر 950 سال تک بھی میرے عمر دی تعریف کرے تے میرے عمر دی تعریف ختم ہونے والی نہیں۔ تو جس وقت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنی مشیرہ دے نال آئے کہ چل پھر مینوں بھی اس محمد دی بارگاہ وچ لے جا جس محمد مصطفیٰ دا تساں کلمہ پڑھیا ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اور دوسرے بھی جڑے اسلام قبول جنہوں نے کیتا حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر تشریف فرما سن، اور حضرت عمر فاروق آپ جس وقت اپنی مشیرہ دے نال آئے نا، حضرت امیر حمزہ نے ویکھیا قدماں دی ہٹ نو سنیا، باہروں ویکھیا تے دروازے دے وچوں ویکھیا، ارادہ کیتا کہ اگر عمر آ رہا ہے نا نبی مصطفیٰ دی تعظیم واسطے تے پھر تے عمر اج اپنے قدمہ تے آئے گا تے محمد مصطفیٰ دی بارگاہ وچ کلمہ پڑھ لے گا، تے جے اگر عمر آ رہا ہے حضور صلی اللہ علیہ وسلم دی مذمت اور توہین کرنے واسطے، کوئی ایسی غلط جسارت کرنے واسطے آ رہا ہے تے پھر عمر اپنے قدمہ تے چل کے واپس نہیں جائے گا۔ یہ حضرت امیر حمزہ نے دل وچ ارادہ کیتا کہ اگر آ رہا ہے نیک نیتی نال تے پھر تے ٹھیک ہے، جے اگر بد نیتی نال آ رہا ہے تے پھر بچ کے نہیں جائے گا۔ لیکن حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر اللہ تبارک و تعالیٰ نے جبریل نو بھیج کے دس دیتا سی کہ یا رسول اللہ نے تواڈے ہاتھاں دی دعا نو قبول فرما لیا وے، کیونکہ تواڈے ہاتھ او نے جڑے رب دی بارگاہ وچ اٹھ جان، رب بھی فرماوندا وے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ فرمایا سونیا اے تیرے ہاتھ نہیں، اے تے میرے ہاتھ نے، اے نہ ہاتھاں نو جدوں پھیلا دینا وے
اللہ دے نبی نے فرمایا میں جو بھی رب کولو منگیا وے انج دعا منگ دے سن اللہ دے نبی ہاتھ اپنے چہرے تے نہیں سی لے کے آندے جبریل قبولیت دی دعا نو نبی دی بارگاہ وچ آ کے بشارت دے دیندے سن اے محمد مصطفیٰ رب دے بھی محبوب ہو تسی جگ دے بھی محبوب ہو اللہ نے تواڈی دعا نو قبول فرما لیا وے جدوں اللہ دے نبی آسماناں تے دعا کر دے نے اس دعا دے تخیل نو حضرت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نے آپ نے ترجمانے کی دیئے جڑے ہتھاں نو رب اپنے ہاتھ قرار دیندا وے اس دے بارے حضرت اعلی حضرت رحمت اللہ علیہ نے فرمایا اجابت کا سیرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد اجابت کا سیرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے امیر حمزہ جو تو سوچ رہا میں تو تے نبی نال محبت کرنا وے اس واسطے تیرا غصہ تے جلال وے اگر عمر آئے گا میرے نبی دی تعظیم کرے گا لیکن اے امیر حمزہ جو نبی دی اکھ ویکھ رہی ہے او تیری اکھ نہیں ویکھ رہی عمر پہلا جس رنگ وچ بھی آندا سی اودوں تے اپنی مرضی نال آندا سی لیکن اج دروازے کھول دیو اپنے تلواراں نو پیچھا کر لو کیونکہ میں محمد نے عمر نو رب کولو منگ کے لے آوے میری اکھ ویکھ رہی ہے عمر اج اس رنگ وچ نہیں آ رہا بلکہ میں تے رب کولو منگ کے لے آوے حضرت محمد مصطفیٰ کھڑے ہوئے نے دروازے وچوں اگے ودے نے حضرت عمر فاروق جلدی جلدی آئے نے نبی مصطفیٰ دے قدماں وچ بیٹھ گئے نے قدماں وچ بیٹھ کے جدو چہرہ مصطفیٰ ویکھیا وے عرض کردے نے فدا کا ابی و امی بکا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہاں میں محمد دا چہرہ ویکھیا وے میں آپ دے بارے ابو لہب کولوں بھی سنیا وے میں ابو جہل کولوں بھی سنیا وے میں عتبہ شیبہ کولوں بھی سنیا وے او تے اس چہرے دی مذمت کر دینے لیکن میں ہن اپنی اکھاں نال ویکھیا وے اے نہ حسین و جمیل چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا اے حسین و جمیل چہرہ تے اللہ دے سچے نبی دا ہو سکدا وے حضرت عمر فاروق عرض کر دینے جدو میں چہرہ مصطفیٰ ویکھیا وے مینوں پتہ نہیں چلیا میری زبان تے ایک ہی صدا آئی ہے میں جدو محمد دا چہرہ ویکھیا وے تے میری زبان تے جڑا کلمہ جاری ہویا وے میں چہرہ مصطفیٰ ویکھ رہا وا نالے پڑھ لیا وا زبان تو اقرار کر رہا وا دل تو ارادہ کر رہا وا کہ اشہد اللہ الہ الا اللہ ہاں میں گواہی دینا وا کہ محمد رسول اللہ میں
میں گواہی دینا وا محمد اللہ دے رسول نے، میں گواہی دینا وا محمد اللہ دے رسول نے۔ جب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا وے، جتنے بھی نبی دے غلام نے عرض کردے نے اللہ اکبر دی صدا دیتی ہے۔ اللہ دے نبی چہرہ حضرت عمر فاروق دا ویکھ کے مسکرا رہے نے، اللہ دا شکر ادا کر رہے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جدو کلمہ پڑھیا وے مسلمان ہو گئے، نبی دی بارگاہ وچ بیٹھ کے عرض کردے نے سونیا اگر میں کافر ساں تے میرا سامنا کوئی نہیں سی کردا، اگر میں مسلمان ہویا واں تے میں لک چھپ کے کلمہ نہیں پڑھاں گا، نہ میں توانوں لک چھپ کے کلمہ پڑھن دیواں گا۔ ذرا مینوں دسو تے سی اسی حق تے ہاں کہ نہیں آ۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر اسی حق تے ماں، اس واسطے میں رب کولو تینوں دعاواں کر کے لے آوے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا ٹھیک ہے پھر اسی خانہ کعبہ وچ جانے ماں، اوتھے جا کے نماز پڑھاں گے، اوتھے جا کے عبادت کران گے، اللہ دا شکر ادا کران گے۔ دو صفاں بنائیاں نے، دو صفاں دے اندر سپاہ سالار بن کے، ایک صف دے اندر عمر فاروق نے، دوسری صف دے اندر حضرت امیر حمزہ نے۔ اللہ اکبر دی صدا دینے چل دے جا رہے نے، چل دے جا رہے نے۔ دو صفاں دے درمیان محمد مصطفیٰ چل رہے نے، بڑی خوشی نال چل رہے نے کہ حضرت عمر فاروق اعلان کر رہے نے او مکہ والیو، اگر کسی نے اپنے بچیاں نو یتیم کروانا وے اج عمر دے سامنے آ جائے، اگر کسی عورت نے بیوہ ہونا وے اپنے خامد نو عمر دے سامنے بھیجے، ننگی تلوار لے کے حضرت عمر فاروق گئے نے، خانہ کعبہ دی طرف جا رہے نے۔ ابو جہل ورگے حیران ہو گئے، ہاں اے تے دعویٰ کر کے گیا سی کہ میں محمد مصطفیٰ نو نعوذ باللہ قتل کر کے آواں گا، لیکن اے تے کس رنگ وچ گیا سی، لیکن اے تے صبغۃ اللہ ہی ومن احسن من اللہ، اسی تے عمر نو ویکھ رہے ماں، اے تے کسے ہور رنگ وچ آ رہے آوے، اے تے اللہ دے رسول دے رنگ وچ آ رہے آوے۔ فرمایا ہن لگدا وے انہاں دیاں لتاں کمن لگ پیاں، کہندے نے اسی جتنے بھی پروپیگنڈے کیتے نے، اسی اسلام نو تکلیفاں دتیاں نے، اللہ دے نبی نو تکلیفاں دتیاں نے، لگدا ہے مسلماناں نے ساڈیاں ساریاں تکلیفاں دا جڑا بدلا وے ساڈے کولوں لے لیا وے، کیونکہ حضرت عمر نے اسلام قبول کر لیا وے۔ آپ نے جس وقت عمر بن خطاب چل دے جا رہے نے، جا کے آواز دیتی ہے اے ابو جہل میرے سامنے آ جا، اگر تو اپنے بچیاں نو یتیم کروانا وے۔ ابو جہل کہنے لگا میں تیرا ماموں ماں، میرا لحاظ کر، ویکھتے سے میرے نال کتنی دیر تیرا اچھا وقت گزریا وے۔ لیکن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے فرمایا نا رشتے بھی پیچھے رہ گئے، اپنی اولاد بھی پیچھے رہ گئی، مال بھی پیچھے رہ گیا۔ فرمایا ہن جدو محمد دے قدماں وچ آ گیا ماں، محمد دا رخ ویکھ لیا وے، میں کلمہ پڑھ لیا وے، ہن میرے سامنے جیڑا اسلام وچ آئے گا خیر او منائے گا، جیڑا اسلام دے خلاف گل کرے گا، اگرچہ میرا ماں باپ ہوئے، ابو جہل میرا ماموں کیوں نہ ہوئے۔ فرمایا تو زبان وچ محمد دے بارے بکدا سے میں سن لیندا سا، لیکن ہن میں محمد دے قدماں وچ آ کے کلمہ پڑھیا وے، ہن اپنی زبان نو لگام دے کے میرے نال گل کری،
حضرت محمد مصطفیٰ ویکھ رہے نے او عمر وے جڑا اسلام دے خلاف سی لیکن اج عمر سارے کفار دا مقابلہ کر کے سارے کفار نو للکار دے آوے اللہ دے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ ویکھ رہے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں آپ نے للکارے آوے ابو جہل جیسے ابو لہب جیسے جنہ دے بڑے بڑے رشتے سن سارے دوڑ گئے کہندے ہاں اسی محمد دے غلاماں دا مقابلہ تے کر سکدے ساں لیکن عمر جدوں ساڈے سامنے آیا وے اے دا مقابلہ اسی نہیں کر سکدے ساڈے کولوں تے سارے بدلے اس محمد مصطفیٰ نے للہ نے ساڈا تے مان وی ٹٹ گیا وے ابو جہل کہنے لگا اے عمر بن خطاب تو تے میری کمر توڑ چلیا میں تیرے تے میں سہارا سا میں تے تیری وجہ تو مان کردہ سا ساڈا تے مان بھی ٹٹ گیا ساڈی تے کمر بھی ٹٹ گئی اسی اسلام دا مقابلہ کیویں کرانگے اے عمر تو اسلام کو بھول کیتا وے تو ساڈے نال مشورہ تے کر لیندا لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے حکم دیتا اے بلال تو کعبے دی چھت تے چڑھ جا کے اذان پڑھ جڑے مکہ والے امیہ بن خلف جیسے نے انہاں نے ویکھیا بڑے بڑے عمرات اسیساں ساڈے کول پیسہ سی اے بلال تے ساڈا غلام سی جنوں کعبے دی چھت تے چڑھا دیتا گیا وے حضرت بلال نے کعبے دی چھت تے چڑھ کے جس وقت اذان پڑھن دا ارادہ کیتا وے پہلا تے اذان چھپ کے دیتی جاندی سی عبادت چھپ کے کیتی جاندی سی لیکن جدوں عمر نے سلام کو بھول کیتا وے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے مکہ دے اندر جماعت کروائیے اللہ دے اس غلام نے نبی دے غلام نے عرض کیتی اے محمد مصطفیٰ پہلا تے میں کعبے وال منہ کر کے اذان پڑھدا ساں ہن میں کعبے دی چھت تے واں میں ویکھ رہا واں میں کدھر منہ کراں کہ میں اذان پڑھنی ہے اللہ دے نبی نے فرمایا بلال کعبے دی چھت تے کھڑا ہو کے تو کعبے وال منہ کر لے یعنی محمد مصطفیٰ وال اپنا چہرہ کر لے اذان پڑھنی شروع کر دے کافرہ نے ویکھیا کہ اذان کعبے دی چھت تے ہو رہی ہے بلال اذان دے رہنے اللہ دے نبی نے جماعت کروائیے فرمایا اے مقام اللہ نے غلاماں نوں وی عطا فرمایا وے کہ نبی دے صدقے عطا فرمایا وے جنہ دے گلے وچ پٹیا پا کے لوگ جڑے کافر سن گھسیٹ دے سن حضرت بلال جیسیاں نو فرمایا انہاں نو وی اللہ نے عزت عطا فرمائیے کیونکہ انہاں نے محمد مصطفیٰ دے قدماں وچ آ کے ایمان دی دولت حاصل کیتی ہے تے خانے کعبے دی چھت تے محمد دے نام دی اللہ دی توحید دا اعلان کیتا وے جدو خانہ کعبہ دی چھت تے بلال چڑھے نے اذان پڑھیے شاعر نے بھی اپنا تخیل پیش کیتا فرمایا حال اتے نہ کمال اتے نبی دا سمجھو جمال اتے میں عشق تیری ادا تو صدقے میں عشق تیری ادا تو صدقے جو کعبہ تھلے بلال ہوتے اللہ اکبر یا رسول اللہ یا علی یا زندہ باد زندہ باد کفار انہوں نے جدو ویکھیا کہ اے او بلال جڑا مکہ دے اندر کافراں دے بچے
گلے وچ پٹکا پا کے رسی پا کے نو گھسیڑدے سن، کیونکہ غلام دی اس وقت کوئی عزت نہیں سی تے اس وقت کافر بھی شروع اسلام دے اندر آ کے تے خانہ کعبہ وچ 360 بت خانہ کعبہ دے اندر سن۔ کافر کوئی وکھری عبادت نہیں سی کردے اے بھی خانہ کعبہ وچ سن، بت رکھے سن نا انہاں نے 360 بت تے انہاں کول آ کے انہاں دے سامنے ہو کے تے انہاں دی پوجا کردے سن۔ انہاں کہا کہ بت بھی ساڈے تھلے، اللہ دا گھر قبلہ کعبہ بھی تھلے، اے غلام ساڈا سی جنوں ابو بکر صدیق نے آزاد کروا کے تے اج خانہ کعبہ دی چھت تے کھڑا کر دیتا۔ تے فرمایا کعبہ بھی جڑا ہے نا، جدو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت ہوئی تے اے کعبہ بھی حضرت آمینہ دے گھر والے جھک گیا سی، جھکے اس واسطے سی کعبہ خوش ہویا سی کہ اج مینوں پاک کرن والا جڑا کعبے دا بھی کعبہ وے نا او حضرت آمینہ دے گھر وچ آیا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دوستو جدو اسلام قبول کیتا تے پھر لک چھپ کے عبادت ختم ہو گئی، پھر خانہ کعبہ دے اندر بلند آواز وچ حضرت بلال حبشی، حضرت عمار بن یاسر، حضرت صہیب رومی انہاں دی ڈیوٹی لگائی گئی کہ تسی اذانہ پڑھو واری واری تے اللہ دے محبوب مسجد دے اندر یعنی قبلہ مسجد حرام دے اندر نماز پڑھائی، اور حضرت عمر فاروق حضرت امیر حمزہ انہوں نے اسلام دے نعرے نو بلند کیتا۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی او شان اور او مرتبہ ہے کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تو حضرت عمر فاروق ہوندے، لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں، میرے تو بعد کوئی نبی نہیں۔ حضرت عمر فاروق دی شان اندر ایک دفعہ اللہ دے محبوب مسکرا رہا ہے، حضرت عمر فاروق سامنے بیٹھے، اللہ دے محبوب نے پوچھا اے عمر میں کیوں مسکرا رہے ہیں؟ پتہ ہے واللہ عالم ورسول عالم، یا محمد مصطفیٰ اللہ جاندا ہے یا دا رسول جاندا ہے؟ اللہ دے محبوب نے فرمایا عمر میں تیرے چہرے والے اس تو مسکرا رہے ہیں ویکھ کے میری اکھ ویکھ رہی ہے خدا دی شیان شان، خدا اپنی قدرت دے نال اپنی شیان شان دے نال عمر تیرے وال ویکھ کے مسکرا رہا ہے۔ جدو خدا مسکرا رہا ہے تے پھر خدا دی خدائی جتنی بھی نوری مخلوق ہے اے ساری خدا وال ویکھ رہی ہے، خدا عمر وال ویکھ رہا ہے تے جویں رب مسکرا رہا ہے فرمایا اس طریقے ساری خدائی مسکرا رہی ہے۔ عمر تو نہیں ویکھ رہا لیکن آسمانہ تے ساری خدائی تینوں ویکھ کے مسکرا رہی ہے۔ دوسرے مقام تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت اللہ دے محبوب معراج تے گئے نا، معراج تے گئے تے جنت تے ساری سیر کیتی تے حضرت عمر بن خطاب دا گھر جنت وچ ویکھیا، واپس آئے حضرت عمر فاروق نو بشارت دیتی عمر تیرا گھر میں جنت وچ ویکھ کے آیا، اوتے نام لکھیا سی عمر بن خطاب۔ حضرت عمر فاروق اکھاں وچ آنسو بہائے رون لگ پے، یا رسول اللہ میرا اے مقام، اسی دنیا تے عمل کرنے ہیں چنگے رب جنت دے دے وے، جنت دا یقین کوئی بھی نہیں کر سکتا کہ مینوں جنت ملنی، عملاں تے دار و مدار۔ فرمایا تسی اپنے عملاں تے جنت نہ منگو، عملاں تے جنت منگو گے تے پھر فرمایا تسی پھس جاؤ گے، رب کولو عدل دا سوال نہ کرو بلکہ رب کولو فضل دا سوال کرو۔ اے عمر میں تیرا گھر جنت وچ ویکھ کے آیا ماں، میرا دل کیتا ہے کہ میں تیرے گھر دے وچ داخل ہوواں، لیکن پھر میں سوچیا کہ عمر جڑا ہے نا اے جلال والا ہے، اے غصے والا ہے، غضب والا ہے، تے میں جنت دے دروازے وچ تیرے محل کول کھڑا ہو کے تیرا نام پڑھ کے پھر واپس آ گیا ماں۔ حضرت عمر فاروق اکھاں وچ آنسو بہائے، عرض کردے سونیا یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان جان، اے جنت بھی اگر ملی ہے تے تواڈے قدماں دے صدقے ملی ہے، نہیں تے عمر نے جنت کتھوں پاونی سی؟ یا رسول اللہ تسی اے میری کسر نفسی ہے، جے تسی جنت وچ چلے جاندے نا، میرے گھر وچ جنت وچ چلے جاندے تے مینوں خوشی ہونی سی کہ دنیا وچ بھی میں تہاڈا قرب حاصل کیتا ہے اور جنت وچ بھی میرے گھر وچ پہلا تہاڈا قدم لگیا تے بعد وچ میرا لگیا ہے۔ لیکن اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ میرے عمر دا مقام اور مرتبہ اللہ دی بارگاہ وچ اتنا زیادہ وے، 950 سال نوری مخلوق فرشتہ جبریل میری عمر دی تعریف کردا رہے، تعریف ختم ہونے والی نہیں ہے۔ اس واسطے فرمایا کہ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اے مراد رسول بھی نہیں، یعنی نبی دی مراد نے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے رب کولو مانگ کے عمر نو لیا، اور آپ دا مقام اور مرتبہ ایسی کہ ایک دفعہ
شام دے اندر جدو واپس آ رہا ہے نا، شام وچ واپس آ رہا ہے، اس وقت اپنے جتنے بھی غلام سن سارے نو کہہ دیتا کہ تسی دور دور ہو جاؤ، سارے علیحدہ علیحدہ ہو جاؤ، عمر نو اکلیاں چھڈ دیو، جڑا تسی مینوں پروٹوکول دے رہے ہو چھڈ دیو، اس طرح لوگوں نو پتہ چلے گا کہ امیر المومنین ہی نے شام نو فتح کر کے آ رہے سن۔ رستے وچ اوندے ایک بڑھیا دا گھر جس وقت ویکھیا تے او دے گھر وچ گیا، جا کے دستک دتی تے دروازہ کھولیا، بڑھیا نے پوچھا کہ سلام پیش کیتا، وقت دے امیر سن، سلام پیش کرن تو بعد پوچھا کہ اے بڑھیا دسو تواڈے کیسے حالات بیت رہے نے دور فاروقی دے اندر؟ او بڑھیا جڑی سی نا وہ کہن لگی حضرت عمر فاروق آپ نے سوال کیتا کہ حضرت عمر دے بارے تہاڈا کی خیال ہے؟ انہاں کیا میرا خیال ہے یہ کہ جدوں دا عمر وقت دا امیر بنیا ہے نا میرے گھر وچ نہیں آیا، میں او دے واسطے کوئی خیر دی دعا نہیں کرانی، ہن مینوں پتہ چلیا کہ شام گیا ہے تے شام انہیں فتح کر لیا تے ہن واپس آ رہا ہے تے اے نہیں پتہ کہ کتنے تک پہنچیا ہے، یہ نہیں مینوں پتہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بڑھیا نو کیا، اے بڑھیا خدا کولوں خیر مانگ، او وقت دا امیر ہے تے او دے بارے اینے غصے والے الفاظ کہ تسی اون دے واسطے خیر دی دعا نہیں منگدے، آخر او دا قصور کی ہے عمر دا؟ کیا کہ جدوں دا او وقت دا امیر بنیا ہے انہیں میرے گھر وچ آیا ہی نہیں، نہ انہیں مینوں کوئی درہم نہ کوئی دینار کچھ بھی نہیں دیتا، میرا خیال تک نہیں کیتا۔ تو اس وقت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس بڑھیا دی بارگاہ وچ عرض کی تھی کہ اچھا پھر تسی انج کرو، میں عمر دی طرفوں تواڈے کول آیا ماں، میں عمر دا بڑا حامی ہاں، بڑا دا مددگار ہاں، بڑا خیر خواہ ہاں، تسی دسو کہ تسی کس صورت وچ عمر نال خوش ہوندے ہو؟ وہ بڑھیا کہنے لگی ٹھیک ہے چل میرے نال مذاق نہ کر، تو اپنا کام کر، کدھروں آیا نہ میں تینوں واقف نہ میں تینوں جان دی، تو عمر دا سفارشی بن کے میرے کول آ گیا ہے، اے تے پتہ ادو لگے گا نا جدوں میں بھی رب دی بارگاہ وچ پیش ہوواں گی تے عمر بھی پیش ہوئے گا۔ اس وقت حضرت عمر فاروق رون لگ پئے کہ اے بڑھیا جنوں اتنا غصہ اور جلال میرے تے آیا ہے، تو انہاں کہا کہ نہیں تو دس مینوں کس صورت وچ عمر تے خوش ہوے گی؟ اج دنیا تے جو منگے گی میں تینوں دیواں گا، لیکن عمر نال سودا کر لے، جو بھی تو کرنا ہے نا میں تیرے نال سودا کراں گا، تینوں عمر کولوں جو منگے گی سوال کریں گی لے کے دیواں گا۔ بڑھیا سی مسکرا کے کہنے لگی کہ انہیں کی دینا ہے؟ کہنے لگی ٹھیک ہے چلو جے تو کہنا ہے نا عمر دا خیر خواہ بن کے آیا میں تے چل میں عمر دی شکایت اللہ دی بارگاہ وچ نہیں کراں گی، تو اس طرح کر 25 دینار جڑے نے نا 25 دینار اے تو مینوں دے دے تے عمر دے سامنے رب دے سامنے میں عمر دی شکایت نہیں لگاواں گی۔ فرمایا طے ہوگی گل، ہن دنیا تے اس چیز تے تو مکرنا نہیں کہ تو 25 دینار جڑے نے لے کے حضرت عمر تے خوش ہو گئی۔ وہ بڑھیا کہنے لگی میں خوش ہو گئی۔ اینی دیر جدو گل طے ہوئی تے حضرت علی المرتضیٰ اور ایک دوسرے صحابی سن حضرت عبداللہ، حضرت عبداللہ بن مسعود ڈھونڈتے ڈھونڈتے حضرت عمر دے کول آ گئے۔ السلام علیکہ یا امیر المومنین۔ جس وقت اے گل سنی تے او بڑھیا جڑی سی نا انہیں ہاتھ جڑے سی اٹھا کے اپنے سر تے اپنے پہلو تے مارے کہ کتنا غضب اور میرے کولوں کتنی غلطی ہو گئی ہے۔ اے عمر میرے سامنے کھڑا ہے تے اننے کڑے الفاظ اننے سخت الفاظ میں عمر نو بول دی رہی ہاں، مینوں تے پتہ ہی نہیں سی ہے، ہن او اپنے لفظاں تے شرمندہ سی کہ میں عمر دے سامنے یہ الفاظ بول دی رہی ہاں۔ لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 36 لاکھ مربع دے مالک ہو کے آپ اکھاں وچ آنسو بہا کے فرمایا علی المرتضیٰ عبداللہ بن مسعود تسی گواہ ہو جانا، کوئی کپڑا کوئی ایسی چیز ڈھونڈو کہ میں اے دیتے اے جڑا نا عہد جڑا کرنا ہے لکھنا ہے، یعنی لکھ لخیا کرنا ہے کہ اس بڑھیا نے مینوں معاف کر دیتا ہے۔ کوئی کپڑا نہ ملیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی جڑی دستار سی نا او دا شملہ اس نو پھاڑیا، اس نو پھاڑ کے دے اوتے لکھ دیتا کہ اے بڑھیا نے حضرت عمر بن خطاب نال ناراض سی، لیکن باعوض 25 دینار دے بدلے انہیں عمر نو معاف کر دیتا، اور اے لکھ کے راضی نامہ جڑا سی حضرت علی المرتضیٰ نو رکھ دیتا۔ فرمایا اے علی میں اگر دنیا تو پہلے ٹر جاواں، دنیا تو چلا جاواں تے علی المرتضیٰ تو میرا جنازہ بھی پڑھنا ہے، اور میرے جنازے تو بعد اے جڑی چٹھی ہے نا اے میرے کفن وچ رکھ دینی ہے، تاکہ بڑھیا کل قیامت والے دن اے دعویٰ نہ کرے کہ میں عمر تے ناراض ہاں۔ یعنی اتنا رب دی بارگاہ وچ
حکمران ہون دے باوجود خوف خدا سی، خوف خدا سی۔ تے دوسرے مقام تے فرمایا بڑھیا جڑی سی انہیں اے بھی الفاظ بولے کہ جے اگر عمر اینی ریت دا خیال نہیں رکھ سکتا تے پھر حکمرانی چھڑ دے وے، پھر سلطنت چھڑ دے وے، پھر وہ کس طرح سے دعویٰ کردا کہ میں امیر المومنین ہاں، پھر چھڑ دے وے جدو سنبھال ہی نہیں سکتا۔ تے فرمایا جڑا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے زمانہ مبارک اور آپ دی سیرت نو اگر پڑھیے تے انسان دی زندگی ختم ہو سکتی ہے، لیکن آپ دے کرامات، آپ دی شان ختم ہونے والی نہیں ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے بے شمار فضائل نے۔ دس رستے وچ جاندیاں ٹائم ہو گیا پورا، ایک غلام سی تے او دا تیل جڑا سی نا زمین تے گر گیا، لونڈی سی غلام رات نو تیل جلا کے چراغ استعمال کردے سن، رو رہی، حضرت عمر فاروق آسا لے کے جا رہے سن، پوچھا کیوں رو رہی؟ عرض کر دی حضور میرے ہاتھ وچوں ٹھیڈا آیا ہے، تیل گر گیا ہے، زمین نگل گئی۔ حضرت عمر فاروق نے اپنا ڈنڈا زمین تے ماریا، فرمایا تیرے تے عمر نے عدل نہیں کیتا، عمر دی موجودگی وچ تو تیل کیویں کھا سکنی ہے، کیویں غصب کر سکنی ہے؟ مٹی کچی مٹی تے تیل گر جائے یا پانی گر جائے، کدی مٹی نے چھڈیا وہ تے چوس جاندی ہے، لیکن عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو اپنا ڈنڈا زمین تے ماریا تے تیل جڑا زمین نے پیتا سی نا وہ بھی اگل دیتا، وہ تیل اگل کے دوبارہ برتن وچ پایا، وہ لونڈی پھر رون لگ پئی۔ فرمایا ہن کیوں رونی ہے؟ کہن لگی کہ میں انی دیر اتھے روندی رہی ہاں، ہن میری ملکہ نے مینوں مارنا ہے کہ تو انی دیر کتھے لا کے آئی ہے؟ فرمایا چل میں تیرے نال چلنا وا، تیری سفارش میں خود کراں گا۔ عمر کہ اس طریقے نال اے گل منن وچ نہیں ہونی کہ تیل زمین پی گئی پھر دوبارہ تیل اگل دیتا، لیکن فرمایا جس وقت او لونڈی نے جا کے اپنی آقا نو دسیا نا کہ اس طریقے نال میں تاں لیٹ ہوئی ہاں، تے پھر عمر مینوں ملے تے انہوں نے زمین تے ڈنڈا مار کے تیل واپس لیا ہے۔ تے او لونڈی جڑی سی نا جدوں نے دسیا تے او دی ملکہ جڑی آقا کہن لگی ہاں ہاں ویسے منن وچ تے نہیں ہوندا کہ زمین کوئی چیز پی جاوے تے پھر نگل دے وے۔ فرمایا جے عمر دا ڈنڈا ہاتھ وچ سی نا تے پھر زمین ستاں تہماں وچ بھی کوئی ایسی نا چیز او نہیں سی کھا سکتی، کیونکہ حکمرانی عمر دی سی۔ اس واسطے اسی اللہ دی بارگاہ وچ یہ دعا کرنے ہیں کہ یا اللہ سانو عمر فاروق جیسا عادل حکمران عطا فرما، لیکن ساڈے عمل ایسے نہیں ہیں۔ فرمایا جویں دی ریت ہوندی ہے نا اوویں دا حکمران مسلط کیتا جاندا ہے، اسی طرح دا حکمران مسلط کیتا جاندا ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر اسی دعائے کرنے ہیں کہ سانو عمر فاروق جیسا جڑا ہے نا حکمران ملے، تے پھر اسی اپنے نبی دی ناموس واسطے، نبی دی عزت واسطے اے ایک دفعہ عمل کریے، رب تے رب دے رسول دی رضا واسطے۔ باقی زندگی دے اندر 70 سالہ زندگی دے اندر انسان بجلی، پانی، گیس، نالیاں، سڑکاں پیچھے بڑا کچھ کردا ہے دنیا تے راحت حاصل کرنے واسطے۔ فرمایا دنیا تے تسی بجلی بتی دا سوچ دے ہو، کدی تنہائی کوٹھری دے وچ قبر دا بھی سوچا کرو کہ قبر وچ روشنی کیویں ہونی؟ اوتھے روشنی ادو ہونی جدو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنے امتی واسطے قبر وچ تواڈے تو پہلے داخل ہونا تے قبر روشن ہو جانی ہے۔ فرمایا او ادو آن گے جدو دنیا تے بندہ اپنے نبی نال وفا کرے گا، دنیا تے بندہ وفا انہاں نال کرے تے قبر چ بندہ ساتھ محمد دا منگے کہ میں نو نبی نال پیار ہے۔ فرمایا او کیسی محبت ہے، ایسی محبت دنیا طرح تے کام آ سکتی ہے، لیکن اس نبی نال پیار کرو جیدی محبت دنیا وچ بھی کام آوے، قبر وچ بھی کام آوے، حشر وچ بھی کام آوے، پرصراط بھی کام آوے۔ اللہ پاک سانو سچی اور سچی غلامی محمد مصطفیٰ عطا فرمائے، آمین بجائے